عید الفطر نیڑے آندیاں ہی لاہور دے بازاراں وچ رونقاں عروج اتے اپڑ گئیاں نیں۔ ایس واری کشمیری چوڑیاں تے جھمکیاں دی بہار نظر آ رہی اے۔ ہر عورت دی پہلی پسند کشمیری چوڑیاں تے جھمکے نیں۔ قیمت کجھ وی ہووے، ہر حال وچ روایت برقرار رہنی چاہیدی اے۔ مزید تفصیلات اقرا لیاقت دی ایس رپورٹ وچ۔ لاہور دیاں تاریخی گلیاں دے وچ چوڑیاں دی کھنک تے جھمکیاں دی جھنکار۔ عید دی آمد دے نال ہی لاہور دے بازاراں دے وچ رنگ دا سیلاب آ گیا۔ انارکلی توں لبرٹی تک ہر پاسے عورتاں دا اکو ہی مطالبہ ہے، کشمیری چوڑیاں تے وڈے سائز دے جھمکے۔ روایت دے اس دور دے وچ قیمتاں آسمان نال گلاں کر رہیاں نیں۔ کشمیری آرٹ دے نال تے چوڑیاں دا اک سیٹ 1000 توں 2500 روپے تک جا پہنچیا ہے، جدکہ دکاناں دی زینت بنن والے جھمکے 1500 روپے دے ٹیگ دے نال فروخت ہو رہے نیں۔ بس چوڑیاں لینے نکلے ہوئے ہیں، جو کشمیری چوڑیاں بہت وائرل ہوئی ہوئی ہیں، اور تھوڑی بہت شاپنگ وغیرہ چلی۔ کپڑے لیے ہیں، جوتا لیا ہے، چیزیں ڈائی کروائی ہیں، دوپٹے سیم، اپنے لیے بھی کشمیری چوڑیاں لی ہیں۔ کشمیری چوڑیاں تے جھمکے۔ بازاراں دے وچ خریداری دے لئی آئیاں عورتاں دی پہلی پسند کشمیری چوڑیاں تے جھمکے ہوندے نیں۔ میں کہہ رہا ہوں، اتنی لوٹ مچی پڑی ہے کہ اور کوئی خواتین کچھ لے ہی نہیں رہی ہے، صرف جو سا نا یہ کشمیری، صرف کشمیری، اس سے علاوہ اور کچھ بھی نہیں۔ مہنگائی دے باوجود لاہور دیاں عورتاں اپنے عید لک تے سمجھوتا کرن لئی تیار نہیں۔ شاہ عالم مارکیٹ تے رنگ محل جیسی ہول سیل مارکیٹس دے وچ وی سستی خریداری دی امید دم توڑدی نظر آندی ہے، پر عید دیاں خوشیاں بہرحال منانیاں نیں۔ اقرا لیاقت، چوپال، لاہور۔